جو آقا دا غلام زمان دا امام ذیشان بو مقام صدیق نو سلام صدیق نو سلام جو پہلا سیدہ یارے جو دین دا وقارے جو پہلا سیدہ یارے جو دین دا وقارے جے پہلے آ کفردہ جے پہلے آ کفردہ کفرد جے فخردہ ہے پیا کی تجامے صدیق نو سلام صدیق نو سلام جو آقا دا غلام زمان دا امام ذیشان بو مقام صدیق نو سلام صدیق نو سلام